امب تول کے لیا سے جانی ہوں جاتے آ گیا جتھو اجڑ کے گیا سے لال رومال ہوئے نسے نتائی دا دن جیری سجڑا دے نال ہوئے لال رومال ہوئے بندے جھک جھکا مل دین کوئی سونا جیا نال ہوئے کوئی غیرہ نال دل لین دے ساکو بھی دسایا کر آن گوانڈیاں کو تسا یار پھسا گندے وے کوئی سارے نال بھی دعوت ہوندی ہے نال تا کوئی بھی ہوندے ہے آسو پاسو دی تماری کرو نال گوانڈیاں دے یار بھی ہوندے ہن ای غیرہ نال پھر دیو یا رپورٹا ساکو لوگ بھی دے دے ہن اسا گلی گلی آنے ہیں تسا پرلی گلی کیوں پھر ویندے ہو سارے نال تران دے ہو پر غیرہ نال دل لین دے ہو سارے یار کو آ کے سارے گھر کوڑو گھر ویندے ہو سکول پڑھن دا ٹائم ہوندا ہے بوا کھول کے رکھ دے ہیں تسا چھپ کے نکل ویندے ہو اے تا گل یار مزے دی نہیں ای تازی سبزی غیرہ پچھو سر دینے ساکو دیکھ کے نہیں راضی گھر گھر وچ رستے ہوندے ٹیر تا نہیں بازار بھی کاندے جیرے نال بھی بستے ہوندے سارے نالو شہر بھی ٹپ ویندے ان کوئی پیار دے نال بھی پل ہوندے